اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں محترم جناب حذیفہ سعید محمدی صاحب، آپ احباب تشریف رکھیں، انشاءاللہ سماعت فرمائیں، بہت فائدہ ہوگا، جزاکم اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، انما بعثت معلما ایک کون آیا جندے آیا بہاراں مسکرا پیاں۔ نہیں انی ٹلی سبحان اللہ علیہ جملے نہیں، میرے نال مل کر کے پڑھو۔ پردے دے اندر میری اسلامی ماما بہناں دے اگے گزارش ہے جی اگر خاموش ہو جانتے انہاں دی مہربانی ہے۔ ایک کون آیا جندے آیا بہاراں مسکرا پیاں۔ ایک کون آیا جندے آیا بہاراں مسکرا پیاں۔ کھلے نے پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں۔ ایک کون آیا جندے آیا بہاراں مسکرا پیاں۔ جناں راواں تو لگ گئی سواری پیر مدنی دی، جناں راواں تو لگ گئی سواری پیر مدنی دی، راواں بن گیاں جنت فضاواں مسکرا پیاں۔
راواں بن گیاں جنت فضاواں مسکرا پیاں بڑی کمزور ڈاچی سواری پیر مدنی دی بڑی کمزور ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پڑیاں مہاراں مسکرا پیاں اے کون آیا جندے آیا بہاراں مسکرا پیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پیاں ہر قسم دی حمد و ثنا تمام قسم دی کبریائی بڑائی بادشاہی وحدائی یکتائی اللہ ذوالجلال والاکرام دی ذات اقدس واسطے انگنت لا تعداد بے شمار درود و سلام کائنات دے امام امام الانبیاء سرور کونین دے والی بطحا منبع رشد و ہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص ہے کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انما بعثت معلما کہ بے شک میں معلم بنا کر کے بھیجا گیا اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام نے حکم دیتا کہ میرا گھر خانہ کعبہ تعمیر کرو جدوں انہوں نے اپنے بیٹے دے نال مل کر کے خانہ کعبہ بنا لیا نا اپنے بیٹے نو فرماؤن لگے آپ پتر مزدوریاں لے لئیے اللہ تعالیٰ دا گھر بنایا ہے تے حضرت اسماعیل علیہ السلام کہنے لگے ابا جی آپ تے اللہ تعالیٰ دا گھر بنایا تے جیڑا بندہ اللہ واسطے کام کرے پھر اللہ تعالیٰ کو کہاں مزدوری لانی حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی مزدوری دی شکل اللہ تعالیٰ دے کولو مزدوری کی لئی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ربنا وابعث فیہم رسولا اللہ سونیا میں تیرے اگے دعا کرنا تیرا گھر خانہ کعبہ سی بنا دیتا باپ تے بیٹے نے ایتھے ایک معلم دی لوڑ ہے ایتھے ایک رسول دی لوڑ ہے ایک پیغمبر دی لوڑ ہے وابعث فیہم رسولا ایتھے ایک رسول کال دے اینا دے وچوں تے اینا دے وال کال اینا دے وچوں تے اینا دے ڈرے ڈرے کیوں بیٹھے ہو اینا دے وچوں تے اینا دے وال کال تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں اپنے بابا ابراہیم علیہ السلام دی دعا دی ثمر بن کے آیا دعا دا نتیجہ بن کے آیا تو کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انما بعثت معلما نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بھی کسے دے نال کوئی گل کر دے انہوں کوئی مسئلہ سمجھان دے انہوں کوئی گل بات سمجھان دے صحابی رسول بیان کر دے نے کائنات دے امام گل نو 3 مرتبہ دہرا تا کر کے سنن والے نو صحیح طریقے دے نال سمجھ آ جائے ایک اور صحابی رسول بیان کرتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے نا لوگاں نو تعلیم دین واسطے نا زمین دے اتے لکیراں کھچ دیتی کوئی 2-4 ٹیڑیاں میڑیاں لکیراں ماریاں اور ایک بالکل سدھی لکیر لا دیتی
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے جڑیاں ٹیڑیاں میڑیاں لکیراں نے نا اے شیطان والا رستہ ہے تے گمراہی دا رستہ ہے تے گمراہی بندے نو جہنم وچ لے جائے تے اے جڑی میں بالکل سیدھی لکیر ماری ہے نا اے بالکل میرے کولوں لے کر کے سیدھی اللہ پاک دی وحدانیت وال جاندی ربوبیت وال جاندی تے اے لکیر اگر بندہ اے دے اتے چل پیا تے او سیدھا اللہ تعالیٰ دی جنت دا مہمان بن جائے تے آپاں بھی پھر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی کھچی ہوئی سیدھی لکیر دے مطابق زندگی گزارن دی کوشش کریں اللہ پاک دے کول انسان نو دعا کرنی چاہیے یا اللہ سانو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی دسی ہوئی شریعت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا میں انشاءاللہ چند منٹان دے اندر اپنا سبق سنا کے اجازت چاہواں گا زیادہ وقت نہیں بڑی حد نہ زیادہ تو زیادہ آدھا گھنٹہ لگاواں گا کیونکہ میں اگے بھی سفر کرنا ہے اللہ پاک میرا آنا تہاڈا سننا میرا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول عورتاں دا ایک گروہ آیا کائنات دے امام نے نا تعلیم سکھائی لوگاں نو انما بعثت معلما بے شک میں معلم بنا کر کے بھیجیا گیا عورتاں دے گروہ نے آ کر کے نا ایک عرض کی تھی اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی تسی مرداں نو تعلیم دیندے ہو نا ساڈے تو زیادہ انہاں نو مسئلے مسائل دا پتہ لگ جاندا ہے ہفتے دا کوئی نہ کوئی ایک دن ایسا ہونا چاہیے جڑا مقرر ہوئے عورتاں دی تعلیم واسطے تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے عورتاں واسطے بھی ایک دن مقرر کر بعض دفعہ انجی ہوندہ انسان دی زندگی ساری گزر جاندی او دے بچے بھی ہو جاندے بندہ پوتیاں دوتیاں والا ہو جاندہ ہے لیکن انہوں صحیح معنی دے اندر گسل دا طریقہ ہی نہیں پتا ہوتا بعض دفعہ ایسا بھی ہوندہ ہے کہ بندے نو نماز پڑھن دا طریقہ بھی نہیں آندا نمازیاں دعاواں بھی نہیں آندیاں 70 80 90 100 سال عمر ہو گئی جنازے پڑھدا رہا لیکن انہوں جنازے دیاں دعاواں ہی نہیں آندیاں لاہور شہر دے اندر واقعہ بڑا مشہور کے بندے نے نا محنت مزدوری کر کے اپنے پتر نو 22 سال امریکہ دے اندر پڑھایا 22 سالاں بعد او بندہ پڑھ لکھ کر کے کوئی بڑا افسر بنیا کوئی جج بنیا ادھر والد فوت ہو گیا انہیں دنیا دی تعلیم سکھائی باپ دی میت سامنے پئی سچا واقعہ باپ دی میت سامنے پئی تے او جڑے بچے نو پڑھایا نا او قاری صاحب نو کہنے لگا قاری صاحب جی مینوں دعاواں تے دسیو جنازے وچ کیڑیاں دعاواں قاری صاحب کہنے لگے یار بڑا افسوس ہے تیرے والد نے اتنی محنت کر کے تینوں 22 سال امریکہ دے اندر پڑھایا تے تینوں جنازے دیاں دعاواں نہیں آندیاں آندے جی مینوں کسے دسیا ہی نہیں مینوں کسے نے سکھایا ہی نہیں انہیں ساریاں سنداں اپنے بابے دی قبر تے لے جا کر کے ساڑ دیتیاں کہ بابا کوئی ایسا مینوں 10 عمل جڑا میں عمل کرنا تیری نجات دا سبب بن جائے دنیا دا مینوں تو دنیا دا علم سکھایا دنیا دیاں گلاں باتاں سکھائیاں لیکن جیڑی میری زندگی اگے ہمیشگی اختیار کرے گی او دے بارے مینوں تو کچھ دسیا ہی نہیں اس واسطے دنیا دے نال نال انسان نو چاہیے کہ دین بھی سکھے دین دے نال بھی محبت پیدا کرے بچے سکول جاندے نے صبح دے وقت والدین اونی فکر نماز دی نہیں ہوندی اونی فکر انہاں نو بچے دے قرآن پاک پڑھن دی نہیں ہوندی جنی فکر انہاں نو سکول دی تیاری دی ہوندی بچہ نماز پڑھے نہ پڑھے قرآن پاک دی تلاوت کرے نہ کرے اور زیادہ نہیں پوچھ دے لیکن بچیاں دیاں جڑیاں ماواں نے نا جڑی والدہ ہے او بچے نو سکول دے ادھے گھنٹے وقت تو پہلے اٹھا دے گی پتر اٹھ جا ناشتہ کر لے تیری سکول دی وین آن والی اس کے تے سکول تو لیٹ نہ ہو جا ساڈا اج کل دا بگڑیا ہویا معاشرہ اے دنیا دی تعلیم نو ہی سب کچھ سمجھ کر کے بہ گیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیسی تعلیم سکھائی رہندی دنیا تک سبق سکھا دیتا کائنات دے امام معلم بن کر کے آئے استاد دی حیثیت دے نال سبق سکھایا سبق کی سکھایا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے زمانے دے اندر نا
لوگ جڑے مومن بن گئے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بن گئے اونا لوگاں نے صحیح معنی دے اندر عبادت دا ریاضت دا تقوی دا عاجزی دا انکساری دا حق ادا کیتا تے چل دے پھر دے دنیا دے اتے جنتاں دے سرٹیفکیٹ بھی حاصل کیتے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت معاذ رضی اللہ تعالی عنہ کائنات دے امام دے پیچھے عشاء دی نماز بھی پڑھنی پھر اپنی بستی دے وچ جا کر کے نماز بھی پڑھانی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیچھے بھی پڑھ لینی تے اپنی بستی دے وچ جا کر کے عشاء دی نماز پھر پڑھانی لیکن پھر بھی ایک ساتھی نے آ کر کے نبی پاک دی خدمت دے اندر شکایت پیش کر دی شکایت کی پیش کی تھی ذرا توجہ کرو کائنات دے امام دی حدیثاں سناواں اللہ ذوالجلال دی پاک مقدس مطہر لا ریب کتاب دے وچوں قرآن مجید سناواں ویسے بھی میرا شوق ہے میں قرآن پاک زیادہ پڑھنا لیکن انس بھائی نے ڈیوٹی بھی لا دیتی کہ تھوڑا جہا قرآن پاک زیادہ پڑھے آجے اللہ پاک دے کولو دعا ہے اللہ پاک میرا پڑھنا تھوڑا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ پاک دا قرآن محبت نہ سماعت فرمانا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل کون والا اللہ ذوالجلال دا قرآن پاک اعلان پیا فرما رہے آگے فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم کائنات دے امام نے فرمایا میں دعا دا ثمر بن کر کے آیا دعاواں دا نتیجہ بن کر کے آیا حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیچھے بھی نماز پڑھ لی تے اپنی بستی دے اندر جا کر کے بھی عشاء دی نماز پڑھانی تے لمیاں لمیاں سورتاں پڑھنیاں شروع کر دنیا نے ایک دن ایسا بھی ہویا کہ لمبی نماز شروع کر دیتی ہے پیچھے جڑے مقتدی نے مقتدیاں دے اندر ایک کسان کھڑا ہے انہیں نماز توڑی تے اپنی نماز پڑھی مکمل کری تے جناب چلا گیا اپنے گھر دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر عرض کیتی آ کر کے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی اسی سارا دن کھیتاں دے اندر کام کرن والے اسیں دہاڑی کرن والے مزدور بندے کسان بندے آپ لیکن حضرت معاذ جدو نماز پڑھان دے نے آ کر کے لمبی لمبی نماز شروع کر لیندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت معاذ نو بلایا تے بلا کر کے آندے نے اے معاذ رضی اللہ تعالی عنہ افتان یا معاذ اے معاذ تو کیا امت نو فتنے دے اندر ڈالنا چاہنے تو نماز پڑھانی ہوئے تو سورہ شمس دیاں تلاوتاں کریا کر سورہ زحا دیاں تلاوتاں کریا کر اپنے پیچھے مقتدیاں دا بھی خیال کرنے انہا مقتدیاں دے اندر بچے بھی موجود ہونگے انہا مقتدیاں دے اندر بڑے نوجوان بھی موجود ہونگے انہا مقتدیاں دے اندر ضعیف العمر بزرگ بھی موجود ہونگے انہا مقتدیاں دے اندر بیمار بھی موجود ہونگے تو جناب انہا سارے دا خیال کر کے نماز پڑھانی ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ تعلیم دے اندر نرمی کر دیتے کہ جڑی نماز پڑھانی ہے میانہ روی دے نال پڑھانی ہے تاکر کے کسے بندے نو کوئی پریشانی دا سامنا نہ کرنا پے
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے رہندی دنیا تک سبق دے دیتا. پھر ساڈے اماماں نوں بھی خیال کرنا چاہیے. یہ سبق صرف انہاں واسطے نہیں، یہ ساڈے واسطے بھی سبق. تے اے نہیں جی اللہ پاک نے آواز دیتی، قرآن پاک دی منزل بھی دیتی تے امام صاحب کھلو جان پیچھے مقتدی پاویں ڈگن والے ہو جائے. نہیں انج نہیں. نبی پاک نے نرمی پیدا کر دیتی نا تعلیم دے اندر، نرمی پیدا کر دیتی نا تعلیم دے اندر، بھی سارے دا خیال رکھ کر کے چلنا ہے. ایک پوائنٹ ہو گیا. دوسرا پوائنٹ، مسجد نبوی سجی ہوئی صحابہ کرام دے نال رضوان اللہ علیہ مجمعین. اس طرح صحابہ کرام دا مجمع لگیا ایک نوجوان آیا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر آیا تے آ کر کے نا ایک کام دی اجازت منگن لگ گیا. شیخ صاحب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں اجازت کی منگی. یہ کام ساڈے نوجواناں وچ بڑا پایا جاندا ہے. نوجوان تے ایک پاسے ساڈے جڑے ادھیڑ عمر دے بڑھاپے دے اندر پہنچن والے بزرگ نے نا انہاں دے اندر بھی بڑا پایا جاندا. تسی آپ اس گل دی تصدیق کرو. آ کر کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں زنا دی اجازت منگی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر جلیل القدر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین موجود نے. تے کادی اجازت پہ مانگدا ہے؟ کادی اجازت پہ منگی انہیں؟ زنا. تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حکیم الامت سن، معلم سن، کائنات دے امام نے فرمایا اجازت تینوں مل جائے گی لیکن تینوں میرے ایک سوال دا جواب دینا پڑے. تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سوال پتہ کی رکھیا کہ مینوں اس گل دا جواب دے کہ اگر کوئی بندہ تیرے کسے خاندان دی عورت دے نال، تیری بہن دے نال، تیری والدہ دے نال، تیری بیٹی دے نال، تیری خالہ پھپھو ماسی چاچی دے نال کوئی زنا دا ارادہ کر لے، تیرا او دے بارے کی انکشاف ہے، تیرا او دے بارے کی خیال ہے. جلدی نال بولیا نوجوان آندا سونیا میں او دی گردن نہ اتار دیاں گا. تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نوجواناں آن والے آ جاستہ منگن والے آ میرے کولوں زنا دیاں جاستہ پیا مانگنے، میرے کولوں فحاشی والے کام دیاں جاستہ پیا مانگنے، میرے کولوں عیاشی والے کام دیاں جاستہ پیا مانگنے. تے جناب جدو تیرے خاندان دی کسے لڑکی دی گل آئی تے تو آنے میں او دی گردن اتار دیاں گا. تے جیدے نال توں زنا دا ارادہ رکھنا ہے او بھی تے کسے دی بہن بیٹی ہوئے گی. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پائی جیدے نال توں زنا دا ارادہ رکھی بیٹھے او بھی تے کسے دی بیٹی عزت ہوئے گی نا. اللہ پاک نے قرآن مجید دے 15ویں سپارے دے اندر سورت بنی اسرائیل دے اندر اعلان فرما دیتا وَلَا تَقْرَبُ الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا. زنا دے نیڑے نہ جایا جے، اے بڑا بے حیائی تے فحاشی تے عیاشی والا کام ہے. اے بڑا گندا رستہ ہے، بڑا برا رستہ ہے. جیڑا بندہ اے دے نزدیک جاندا ہے اللہ پاک او دا دنیا دے اندر بھی بیڑا غرق کر دیندا، او دا آخرت میں بھی بڑا غرق ہو جائے گا. ساڑھے علاقے دے نال نا ملتان شہر ہے، ملتان شہر تقریباً کوئی گھنٹے کا سفر ہوئے گا. 12 پیٹرول پمپاں دا مالک بندہ، 12 پیٹرول پمپاں دا مالک تے ملتان دے نویں اڈے دے اندر ایک وقت ایسا بھی آیا انہیں مونگ پھلی دی ریڑی لائی تے بینر دے اتے لکھوایا زنا فنا ہے، اے دنیا دار الجزا نہیں، اے دنیا بقا نہیں، بندہ جو کردہ ہے او پڑھے گا. انہیں لکھیا اے دنیا فنا ہے تے زنا بھی فنا ہے. کسے نے پوچھیا نا او دے کولوں کہ اے تو کی جملے لکھوائے نے، وہ پھر اپنی آپ بھی تھی دس دیندہ میں 12 پیٹرول پمپاں دا مالک. ایک دن نہ میں پمپ دے بیٹھا تے ایک منگن والی آ گئی. شیطان نے ایسی مات ماری میرا زنا دا ارادہ کیتا، میں او دے نال زنا کر لیا، بدکاری کر لی. شیطان نے ایسی میری مات ماری میں لگاتار او دے نال زنا کردا رہیا. اللہ پاک نے میری دنیا بھی برباد کر دیتی تے مینوں کسے جوگا چھڈیا گیا تے میں اج ریڑھی لان تے مجبور ہو گیا.
اللہ پاک نے فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا، یہ بڑا گندا رستہ ہے، دے نیڑے جانا نہیں جانا۔ نبی پاک نے سبق دے دیا۔ کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، پتہ نہیں تو انہوں گفتگو دی کہندے ہوندے چس آ رہی کہ نہیں آ رہی، میں چس والا مولوی تے ہے، میں تے سادیاں جیاں گلاں کردا، لیکن جیڑی گل کراں گا انشاءاللہ تانوں سمجھ پوری آئے گی۔ باقی اللہ پاک تانوں مینوں سارے نوں عمل کرن دی توفیق دے، گل عمل نہ بنے گی۔ وعدہ دا کی ہے، دن رات اسی کرنے ہیں، تسی دن رات سن دے۔ اللہ پاک دے کولو دعا کریا کرو، یا اللہ جنہ سنیا عمل دی توفیق دے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں معراج دی رات نا ویکھے نا جدو بدبخت بندے تو میں آگ دا تندور ویکھیا، آگ دا تندور۔ اگر بندے نے مشاہدہ کرنا ہوئے نا، اس گناہ دے نیڑے جان نو دل کرے نا، بندہ اس تو پہلے ماچس دی ایک تیلی لے لے، انہوں جال کر کے نا تیلی نو اس طرح اپنے ہاتھ دے تھلے رکھ لو۔ اگر تے انسان دے کول او آگ برداشت ہوئے تے پھر بندہ ویکھے کہ میں گناہ کراں گے تے او تیلی دی آگ برداشت ہوندی ہے انسان کول نہیں ہوندی، او دا سیک بڑا ہے تے جڑی قیامت دی آگ ہوئے گی جہنم دی۔ نبی پاک نے فرمایا جڑی آگ سڑ سڑ کر کے سیاہ ہو گئی۔ دعا کریا کرو اللہ پاک محفوظ فرمائے۔ کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں آگ دا تندور ویکھیا تے میں ویکھیا اس تندور دے اندر نا نوجوان مرد ننگے پہ سڑ دے نے تے نوجوان عورتاں ننگیاں پہ سڑ دیاں نے تے او کوشش کر دے نے باہر آن دی، تندور تو باہر آن دی کوشش کر دے نے نا، تے اس تندور دی منڈیر دے اوتے ایک فرشتہ کھلوتا ہے، او جدوں تندور دی منڈیر نو پھڑ دے نا فرشتہ انہاں دے جناب ہتھاں دے اوتے ٹھڈے ماردا ہے، او پھر وچ ڈگ جاندے نے، بار بار اے عمل ہوندا پیا۔ میں پوچھیا جبرائیل جی اللہ تعالی دے محبوب پیغمبر جی کی آرڈر ہے؟ میں پوچھیا جبرائیل کیڑے بدبخت لوگ نے؟ مینوں دسیا گیا اللہ تعالی دے محبوب پیغمبر جی تہاڈی امت دے اے او بدبخت لوگ نے، اے او بدبخت عورتاں تے مرد نے جڑے آپس دے اندر ناجائز تعلقات رکھدے۔ اسی آنے ہیں نا چلو کوئی نہیں ساڑی ماسی دیتی ہے، ساڑی پھوپھی دیتی ہے، میں اس نیت نہ گل نہیں کردا، میں صاف نیت نہ گل کردا نہیں۔ اللہ پاک نے فرمایا قرآن مجید دے اندر کل قیامت دا دن ہوئے گا، انسان دی زبان نو تالا لگ جائے گا، انسان دے ہاتھ کلام کرنگے، او دے پیر کلام کرنگے، بول کر کے دسنگے اللہ سونیا انہیں ساڑھے نال اے کام کیتا، انہیں ساڑھے نال اے گناہ کیتا۔ اے کان جڑا سی چسکا لینا نا کنہ دا گلاں باتاں کر کے اے بول کر کے دسنگے انسان نو پی تو دنیا دے اندر اے بھی گناہ کر کے اللہ پاک دے کولو دعا کریا کرو یا اللہ اس گندی بیماری تو محفوظ فرما۔ شیطان تے ہے انسان دا کھلم کھلا دشمن، ان الشیطان للانسان عدو مبین، اللہ پاک نے فرمایا بے شک شیطان جڑا ہے نا انسان دا واضح دشمن۔ کتنے پوائنٹ ہو گئے؟ 2 پوائنٹ ہو گئے نا۔ ایک نبی پاک نے تعلیم دے اندر بھی نرمی پیدا کر دیتی تے دوسرا نبی پاک نے فرمایا زنا دے نیڑے جانا نہیں جانا، تے تیسرا پوائنٹ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے صلہ رحمی دا درس دیتا تے کینڈ دیتا خیبر دا موقع آیا، حضرت سہل بن سعد رضی اللہ تعالی عنہ روایت بیان کردے نے، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی بیان کردے نے کہ خیبر دا دن آیا نا تے اس تو ایک دن پہلے گزشتہ رات خیبر دا قلعہ نہیں فتح ہو رہا تے کائنات دے امام نے فرمایا میں صبح اسلام دا جھنڈا اس بندے دے ہاتھ وچ دیاں گا جڑا بندہ اللہ نہ بھی بڑی محبت کردا ہے تے دے رسول نہ بھی بڑی محبت کردا ہے۔ ہن کوئی ایسا صحابی نہیں جڑا اللہ پاک نہ محبت نہ کرے تے نبی پاک نہ کرے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی بیان کردے نے کہ اللہ پاک دے نا اللہ پاک دے محبوب پیغمبر نے جدو اے اعلان کر دیتا نا تے صحابہ کرام نے دعاواں کرنیاں شروع کر دیتیاں کہ یا اللہ صبح اسلام دا جھنڈا سانو مل جائے، امن والا جھنڈا، سلامتی والا جھنڈا سانو مل جائے۔ اگلا دن ہویا تے کائنات دے امام دے سامنے جو مجمع لگ گیا تے کنج دا مجمع لگیا، کائنات دے امام نے نا جو مجمع تے نظراں دوڑائیاں
کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے مجمع لگ گیا تے مجمع لگیا نہ تے کائنات دے امام دیاں جڑیاں نظران ایک شخصیت نو لب دیاں پیاں نے تے شخصیت نظر نہیں آ رہی تے کائنات دے امام نے پوچھ لیا این علی علی پیارے کتے نے علی پیارے کتے نظر نہیں آ رہے تے دسن والے ہیں دسیا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی حضرت علی دیاں تے اکھیاں درد کر دیاں نے او تے اپنے خیمے دے اندر آرام کر دے پینے تے کائنات دے امام نے بلا لیا حضرت علی المرتضیٰ تشریف لے کر کے آگے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے علی پیارے ہو آؤ ذرا میرے نزدیک تے ہو وہ نام آؤ ذرا میرے نیڑے تے ہو وہ نام حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نزدیک ہوئے نے کائنات دے امام نے اپنا برکتاں والا لواب اپنا شفاواں والا لواب حضرت علی دیاں دکھ دیاں کھیاں تے لگایا اللہ پاک نے مرضاں بھی مکا دتیاں تے درداں بھی مکا دتیاں نے جناب سیدنا علی المرتضیٰ بیان کردے نے نبی پاک دا لواب لگن دی دیر اللہ پاک نے درد ساری مکا دیتی تے کدی ساری زندگی میری اکھیاں درد نہیں کی تھی نبی پاک دا لواب لگیا برکتاں والا تے کائنات دے امام نے نا اسلام دا جھنڈا حضرت علی دے ہاتھ دے اندر دے تے جدوں جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ دے اندر جھنڈا دے دیتا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے ایک گل سمجھائی تلقین کی تھی علی پیارے ہو جاندے ہیں حملہ نہیں کرنا بلکہ جا کر کے انہاں نو اسلام دی دعوت دینی اسلام دی تبلیغ دینی ہے اگر تے مان جان توڑے کول اسلام دی تبلیغ پھر انہاں نو فرائض دا حکم دے آجے اسلام دی تبلیغ مان گئے تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا علی پیارے ہو تہاڈی وجہ تو تبلیغ دی وجہ تو اللہ پاک نے نہ خیبر دے یہودیاں نو اگر ہدایت دے دیتی تے تہاڈے واسطے عرب دیاں سرخ اونٹنیاں تو بھی زیادہ ایک گل افضل ہوئے گی اگر تہاڈی تبلیغ دے نالوں بندے مسلمان ہو گئے نا تے عرب دیاں سرخ مشہور اونٹنیاں نالوں زیادہ بہتر گل اے ہوئے گی حضرت علی نے جا کر کے تبلیغ کی تھی لیکن انہاں دے یہودیاں دے مرحب نے نہ ہدایت کون دیندا ہے اللہ پاک دیندا ہے تے صرف اللہ پاک دیندا ہے حالانکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑا زور لایا چچے واسطے چچا میرے کان دے وچ کلمہ پڑھ دے لیکن ہدایت نصیب دے اندر نہیں ہدایت دین والی ذات کے دی اللہ پاک دی تے اللہ پاک نے جنوں چاہنا ہے انہوں ہدایت دے غزوہ حنین دا موقع آیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ نے نا فتح عطا کر دیتی اور انہاں دی جماعت نو بھی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو بھی اس جنگ دے اندر نا دو طرح دے صحابہ کرام نے شرکت کی تھی ایک انصار صحابہ کرام تے ایک مہاجر صحابہ کرام تو جڑا مال غنیمت اکٹھا ہویا نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے نا دے دیتا مہاجر صحابہ کرام سارا ہی دے دیتا جڑے انصار صحابہ کرام سی نا انہاں دے چاند کے نوجواناں نے گلاں کیتیاں کہ کافراں دا خون ساڈیاں تلواراں تے زیادہ لگیا ہے تے جدوں مال دین دیاں واریاں یا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے ساتھیاں نو دے دیتا نبی پاک نو یہ گل چنگی نہ لگی تو کائنات دے امام نے فرمایا سارے ہی انصاری صحابی اکٹھے ہو جاؤ غلط فہمی ہو جائے نا انسان تے غلط فہمی دور کرنی چاہیے نہ کہ بندہ رشتہ ختم کر دے اسی رشتہ توڑ دیں غلط فہمی نہیں دور کر دے جدو اسی غلط فہمی دور کر دے ادو کئی سال گزر چکے ہوندے پھر بندہ پچھتاوندا یار جے میں اتنے سال پہلے ہی گل صحیح تے میں سمجھ لیندا یا انہوں سمجھا لیندا تے ایتھوں تک نوبت نہ
تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سارے انصاری صحابہ کرام اکٹھے ہو جاؤ، سارے انصاری صحابہ کرام اکٹھے ہو گئے تے کائنات دے امام دے سامنے جدو مجمع لگ گیا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب تو پہلے سلام کیتا، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سلام کرن تو پتا چلے ہے کہ گفتگو انسان نے کسے نال کرنی ہوئے تے پہلے آغاز انہوں سلام تو کرنا چاہیے۔ اسی ادھا ہی گل بات شروع کر دینے، اکثر بندے فون تے بھی سب تو پہلے کہندے نے ہیلو ہیلو، بولدا نہیں، آواز نہیں آندی، ادھا نہیں۔ نبی پاک نے سب تو پہلے سلام آکھا اور رہندی دنیا تاکہ سبق دے دیتا کسی نال گفتگو کرنی ہے، آغاز کرنا ہے تے پہلے سلام تو شروع کرنا۔ تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے انصاری صحابہ کرام، اے تے مینوں دسو نا تانوں ہدایت کنج ملی ہے، اسلام دی دولت کنج ملی ہے؟ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھا اے انصاری صحابیوں، اے جڑی گل تساں کیتی ہے کہ جڑا مال غنیمت اکٹھا ہویا سارا ہی دے دیتا مہاجرانوں، تے انصار صحابہ کرام دے جڑے بڑے نے بزرگ نے جڑے انہاں نے آکھیا جی ساڈے چند نوجواناں نے گلاں کیتیاں نے، کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انصاریوں میری گل سنے آجے ذرا توجہ دے نال، بڑی محبت تے بڑے پیار دے نال او لے گئے جڑے مہاجر دنیا دا مال لے گئے، انہاں نوں دنیا دا مال مبارک ہوئے، اٹھ بکریاں گائیاں لے گئے نے، انصاریوں مہاجران دنیا دا مال مبارک ہوئے تے توانوں آمنہ دا لال مبارک ہوئے۔ انصاریوں مہاجر لے گئے دنیا دا مال، تسی لے جاؤ آمنہ دا لال۔ اللہ دے ولی شیخ القرآن بابا جی محمد حسین شیخ پوری رحمہ اللہ انہاں نے نقشہ بیان کیتا بڑے پیارے انداز دے اندر کہ کائنات دے امام نے جدو فرمایا انصاریوں او لے گئے دنیا دا مال، تسی لے جاؤ آمنہ دا لال۔ تین ساری صحابہ کرام آمدے نے قدر زینہ قدر زینہ قدر زینہ، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی اسی راضی ہو گئے، اسی راضی ہو گئے، اسی راضی ہو گئے۔ تے کائنات دے امام نے جدو یہ جملے سنے انصار صحابہ کرام دے، نبی پاک نے اپنے رحمتاں والے ہاتھ چوک لے، برکتاں والے ہاتھ چوک لے نے، کائنات دے امام نے فرمایا اللہ سونیا اے جڑے انصاری صحابہ کرام نے اے دنیا تے میرے تے راضی ہوئے نے، تے میں بھی انہاں تے دنیا تے راضی ہو گیا، تے عرشاں والے تو عرشاں تے انہاں تے راضی ہو جا۔ اللہ سونیا میں دنیا تے انہاں تے راضی ہو گیا، اللہ سونیا تو عرشاں تے انہاں تے راضی ہو جا۔ تے اللہ دے ولی بڑی پیاری گل کر گئے اپنے انداز دے اندر تے کہندے کی سال انصاریاں نے کنج شکریہ ادا کیتا ہوئے گا کہ 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا، تے ساڑی ونڈ محمد آیا، اے سرور دعا جہانا، تے لوگ گرانوں لے کر جاون اٹھ بکریاں تے گائیں، لوگ گرانوں لے کر جاون
اٹھ بکریاں تے گائی اسی گرانوں لے کر آئیے حوض کو سردا سائیں تے دنیا دی دولت مکدی آخر نو مک جاوے ساڈی دولت پاک محمد والی سونے اللہ نال ملاوے انصار صحابہ کرام آندے او دنیا دا مال لے گئے اسی آمنہ دا لال لے گئے تے جدی وانڈ دے اندر قسمت دے اندر آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آگے ساتھی نبی پاک بن گئے دوست بن گئے کائنات دے امام انہاں نو دنیا دے کسے اور دوست دی لوڑ رہنی نہیں رہنی کنے پوائنٹ بیان کیتے نے بھلا میں 3 بیان کیتے نے اللہ پاک سانو صحیح معنی دے اندر انہاں تنہ دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے تھوڑا جا قرآن پاک سن لو انشاءاللہ میں اپنے وقت دے مطابق مکا دیاں گا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ کے پاک تے نازل ہون والا اللہ پاک دا قرآن پاک پہلے سپارے دے اندر ربنا وابعث فیہم رسولا کائنات کے امام نے فرمایا اللہ پاک نے میں نن دعاواں دا سمر بنا کر کے بھیجیا حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں نے میرے واسطے اللہ سونے دنیا دی اوتے ایک معلم بھیج دے بھیجی بھی اینا بلوں تے اینا دے وال بھیجی اگلے سپارے دے اندر قد نرا تقلب وجہک فی السماء نبی پاک نماز دی حالت دے اندر تے خیال آیا کائنات دے امام نو اللہ سونے عام بیت المقدس دی جگہ کے بلا بیت اللہ ہونا چاہیے جے اللہ پاک نے فرمایا محبوب پیغمبر چہرہ کر لو اس پاکے چہرہ کر لو اس پاسے اس وال چہرہ کر لیا جے تو اڈا بے داغو کر کے ویکھنا ہے تے اسی چہرہ بدلیا تے اسی قبلہ ہی چینج کر دیتا ہے نا کائنات دے امام دی شام دے اندر تیسرے سپارے دے اندر قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم محبوب پیغمبر جی دنیا والے انہوں اعلان کر دیو اللہ سونے کی اعلان کرنے فرمایا ان کنتم تحبون اللہ اگر تسی چاندے ہو اللہ پاک توڑے نال محبت کرنے والے بن جان اللہ پاک توڑے نال پیار کرنے والے بن جان اللہ پاک توڑے نال الفت کرنا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی پھر کرنا کی پائے گا فاتبعونی یحببکم اللہ پھر میری اتباع کرنی پائے گی میری پیروی کرنی پائے گی میں جڑا طریقہ دساں گا زندگی گزارندہ اس طریقے دے مطابق زندگی گزارنی پائے گی اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی جدوں تہاڈی اتباع کرانگے تہاڈی پیروی کرانگے پھر انعام کی لبے گا فرمایا یحببکم اللہ اللہ پاک تہاڈے نال محبت بھی کرن لگ جانگے ویغفر لکم ذنوبکم اللہ پاک تہاڈے گناہ بھی مٹا دینگے اللہ پاک تہاڈیاں خطاواں بھی معاف کر دیں واللہ غفور الرحیم اللہ پاک فرماندے نے میں تے ہے ہی بڑا بخشن والا بندیاں میرے کولوں آ کے مانگتے صحیح تو میرا در چھڑ کر کے دنیا والیاں دے کولوں مانگدا ہے تدی تے پریشان پھرنا ہے روزی بھی کماؤنا ہے برکت نہیں پیندی آندے پتہ نہیں کدھروں تے جاندے پتہ نہیں کدھر کدی میرا نام لے کر کے کاروبار دا آغاز کر میں برکت نہ پا دیواں پھر آ کے
اللہ پاک نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، البتہ تحقیق اسی مومنہ دے اتے احسان کیتا اللہ پاک نے کہ نبی بھیج دیتا انہاں دے وچوں تے انہاں دے وال۔ اللہ پاک نے فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو پہلے اے لوگ واضح گمراہی دے اندر، اے لوگ کھلم کھلی گمراہی دے اندر۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ والصالحین وحسن اولئک رفیقا۔ دنیا دے اندر رہ کر کے جڑا بندہ اللہ تعالیٰ دی اطاعت کرے گا اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بھی پیروی کرے گا، انہوں ملے گا کہ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ، اللہ پاک کو دیوتے انعام کر دینگے۔ انعام کی کرنے اللہ پاک نے من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ پاک فرماندے نے میں اس بندے نو نبیاں دی صف دے وچ شامل کر دیاں گا، میں اس بندے نو صدیقین دی صف دے اندر شامل کر دیاں گا، شہداء دی صف دے اندر شامل کر دیاں گا، صالحین دی صف دے اندر شامل کر دیاں گا، وحسن اولئک رفیقا۔ اور اے اچھے دوست، اے اچھے کارساز بندے دے 22ویں سپارے دے اندر سورۃ احزاب دے اندر 22ویں سپارے دا دوسرا رکوع پہلی آیت مبارکہ اللہ پاک نے کی اعلان فرمایا ان المسلمین والمسلمات، بے شک جڑے مسلمان بندے تے مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، مومن بندے تے مومن عورتاں، والقانتین والقانتات، فرما بردار بندے تے فرما بردار عورتاں، والصادقین والصادقات، سچ بولن والے بندے تے سچ بولن والی عورتاں، والصابرین والصابرات، صبر کرنے والے بندے تے صبر کرنے والی عورتاں، والخاشعین والخاشعات۔ اللہ پاک فرماندے نے میرے کولوں ڈرنے والے بندے تے میرے کولوں ڈرنے والی عورتاں، میرے کولوں جناب ڈرنے والے خشیت الہی دی زندگی گزارنے والے بندے، والخاشعین والخاشعات، والمتصدقین والمتصدقات، صدقہ کرنے والے بندے تے صدقہ کرنے والیاں عورتاں، والصائمین والصائمات، روزے رکھن والے بندے تے روزے رکھن والیاں عورتاں، والصائمین والصائمات، والحافظین فروجہم والحافظات، اپنیاں شرمگاواں دیاں حفاظتاں کرنے والے بندے تے اپنیاں شرمگاواں دیاں حفاظتاں کرنے والیاں عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات۔ اللہ پاک فرماندے نے میرا ذکر کرنے والے کثرت دے نال دے، میرا ذکر کرنے والے بندے تے کثرت نال میرا ذکر کرنے والیاں عورتاں، اللہ سونیاں انیاں نشانیاں گنائیاں بندیاں دیاں تے عورتاں دیاں، انہاں واسطے انعام کی رکھیا ہے۔ اللہ پاک فرما رہے نے اعد اللہ لہم، میں انہاں واسطے تیار کیتا ہے، اللہ سونیاں کی تیار کیتا ہے، لہم مغفرۃ و اجر عظیم،
اللہ پاک فرماندے نے اے جڑے بندے نے جڑیاں انہاں دے اندر نشانیاں پائیاں جاون اے جڑیاں عورتاں تے جڑیاں اے نشانیاں گنائیاں انہاں دے اندر پائیاں جاون میں انہاں دے واسطے بڑا اعلیٰ تے بڑا وڈا مغفرت والا اجر عظیم تیار کر دیتا ہے اللہ پاک فرماندے نے میں انہاں واسطے مغفرت دا اجر عظیم تیار کر اللہ پاک دے کولو دعا ہے جو سنیا سنایا مالک صحیح معنی دے نال عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین